تے دوسری جڑی دعا ہے نا سورہ احقاف اندر ماشاءاللہ میں نو پتہ لگا ہے کئی دوست احباب خطبہ جمعۃ المبارکہ اندر اس شوق لی آندے نے کہ حضرت کوئی نہ کوئی وظیفہ بیان کر دیندے نے، بالخصوص جنہ دی عمر 40 سال 45 سال اے دے قریب ہے نا یا اید نالوں زیادہ ہو گئی ہے، سورۃ احقاف دی جڑی 15 نمبر آیت اندر دعا ہے نا، اے دعا تشہد اندر نہ چھڈیا کرو، اے دعا اپنے قیام اندر نہ چھڈیا کرو، اے دعا چلتے پھرتے نہ چھڈیا کرو، یہ کم از کم 3 فائدے ہون گے۔ اگلی آیت اندر اللہ نے فائدے بیان کیتے نے، جے فائدے سمجھ آئے تے پھر سبحان اللہ کیا دے، فرمایا جیڑا بندہ اولاد لے کے اے دعا کر دینا اللہ فرماندے نے او دیاں نیکیاں قبول کر لینا، گناہ معاف کر دینا تے اس بندے نو جنت دا مہمان بنا دینا۔ یعنی اس وظیفے دے فائدے بھی اللہ نے قرآن دی آیت اندر بیان فرمائے نے۔ یہ دعا پڑھیا کر اللہ اولاداں نو بڑی خیر عطا کر دے۔ کیڑی دعا؟ رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اللہ میری اولاد سدھار دے، میں کمزور ہو گیا، میرا وجود ٹلدا جا رہا ہے، اللہ میری اولاد سدھار دے تے مینوں اپنا شکر گزار بنا۔ رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اے مدینہ انسٹیٹیوٹ دا تحفہ سمجھ کے لے جا، مسجد حسین بن علی دا تحفہ سمجھ کے لے جا، انہاں بچیاں نو وقف کر دیو تے انہاں لئی دعا کر دے رہا کرو۔ اور یار کنہ نہ سن دیا جی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ، انہاں نے تہجد ویلے بخاری شریف اندر پڑھیا ہے نبی علیہ السلام نے لوٹے چ پانی رکھیا ہے، مصلی بچھایا ہے، تے آپ نے پوچھیا میمونہ پانی کنے رکھے ہے، مصلی کنے بچھایا ہے؟ فرمایا اج ننا عبداللہ بن عباس عبداللہ آیا سی، نبی علیہ السلام نے بلایا تے ادھر ویکھیو بلا کے ایک ہاتھ سر تے رکھیا ہے، ایک تھلے رکھیا ہے، ایک روایت میں پڑھیا ہے نبی علیہ السلام نے اپنا منہ انہاں دے منہ دے قریب رکھ کے تہجد ویلے دعا پتہ کی کیتی؟ اللہم علمہ التاویل وفقہہ فی الدین۔ یا اللہ اے بچہ اینا نیک ہے، چھوٹی عمر دی اندر تہجد ویلے اٹھ کے نے میرا پانی رکھے ہے، مصلی بچایا ہے، میں تیرا نبی دعا کرنا اللہ اس بچے نو قرآن دا امام بنا دے۔ ایسی دعا رب نے قبول کیتی ہے کہ اللہ پاک نے حضرت عبداللہ بن عباس نو سب نالوں بڑا مفسر قرآن بنا دیتا ہے۔ بلکہ حضرت نے نہ بڑا مسجد سونا رکھیا، مسجد حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہما۔ حضرت حسین نو ویلو شان ملیا جے دعاواں دی وجہ تو ہی ملیا ہے۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیا بس میں ہی کہنا ہے کہ اولاداں وقف کر دیو تے رب دا دروازہ کھٹکھٹاندے رہو۔ میں نا اکثر گل بیان بھی کرنا، میں ماشاءاللہ تبارک اللہ فروز وٹواں بیان پیا کردا سا تے مینوں نا ایک چٹ آ گئی، وہ چٹ میں کھول کے پڑھی، اگے بھی میں گل سنائی ہے، تو عورت نے چٹ لکھی سی تے چٹ تے شاید پتہ کہ لکھیا سی، شیخ صاحب میں نا صرف آپ کو نا دعا کران واسطے نا فلاں پنڈوں گال بنائی ہیں تے میرے 2 بچے نے تے انہاں لئی دعا کر دیو جی، وہ دی دعا سمجھ آئی نا پھر سبحان اللہ کہو، پہلے دعا سنیو۔ ایہو جے جذبے والیاں مائیاں اجے زندہ نے، بزرگ زندہ نے، 2 بچے نے تے دوواں لئی دعا کر دیو تے دعا پتہ کی کرنی ہے، ایک لئی دعا کر دیو اللہ انہوں کعبے دا امام بناوے تے دوجے لی دعا کر دیو اللہ انہوں مسجد نبوی دا امام بنا۔ تے میں دعا کرنا اللہ پاک تواڈے بچیاں نو مسجد نبوی دا امام بنا دے، اللہ پاک تواڈے بچیاں نو کعبے دا امام بنا دے، اللہ پاک تواڈے بچیاں نو تواڈے واسطے نیک نامی دا ذریعہ بنا دے۔ پھر محبت نال دعا کرو تے جنہاں دے لال پڑھ دے نے نا اللہ انہاں دے پتراں نو ماں پیو دی زندگی اندر ممبر و محراب دا وارث بنا دے۔ ایک اور دعا کرو اللہ پاک جنہاں کول پتر نہیں نا اللہ مینوں بڑے ہی جوانہ آکھیا ہے تیرے توحید پرست بندے کتے ترس دینا دنیا تو ٹر جان، اللہ تو لکھاں تھاواں تے پتر دیتے نے، جنہاں توحید پرستان دے کول پتر نہیں اپا اپنی رحمت دے نال نیک بیٹے عطا فرما دے۔ سارے بولو اللہ نیک بیٹے عطا فرما دے۔ لو جی 4 چیزاں دا انشاءاللہ خیال کرنا ہے،
اللہ پاک اولاد والوں تانوں بڑی خیر تے سکھ عطا کرے گا، بچیاں والوں بڑی خیر تے سکھ عطا کرے گا۔ لو ذرا سب تو پہلی بات تے غور فرمانا اور اللہ پاک دی پاک کلام سننا۔ الہ العالمین نے کی فرمایا؟ اللہ فرماندے نے جڑے نے نا عباد الرحمان، سورہ فرقان دا استاد محترم آخری دیکھو، اللہ فرماندے نے جڑے نے نا عباد الرحمان میرے خاص بندے، وہ اولاد دے معاملے دے اندر بے فکر نہیں ہوندے، بلکہ وہ پتہ کی دعا کردے نے، ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ فرمایا جڑے عباد الرحمان نے میرے بندے نے وہ کہندے نے یا اللہ ساڈیاں اولاداں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے، اللہ ساڈیاں اولاداں نو پرہیزگاراں دا امام بنا دے۔ ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ آؤ جے تسی چاہندے ہو تہاڈیاں اولاداں تہاڈیاں اکھاں دی ٹھنڈک بن جائے، اگر جے تسی چاہندے ہو کہ تہاڈیاں اولاداں متقین دی امامت کرنا شروع کر دین، پھر سب نالوں پہلا کام اے اپنیاں بچیاں تے اپنے بچے دل دی خوشی دے نال اللہ دے دین دے حوالے کر دیو، اللہ دے دین واسطے وقف کر دیو، اللہ دے قرآن واسطے وقف کر دیو۔ تے آمنہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث واسطے وقف کر دیو۔ ویکھو نا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل تے اپنی اہلیہ سیدہ حاجر علیہ السلام نو وقف کیتا تے بیت اللہ دے قریب چھڑیا ہے۔ سیدہ حاجر کہن لگیاں ابراہیم ایتھے چھڑ کے جا رہے ہو؟ فرمایا اللہ پاک دا حکم آ گیا ہے تے میں تانوں رب لئی وقف کر دیتا ہے۔ تے سیدہ حاجر کی فرماندیاں نے اس لئی یزین اللہ، جے اللہ دا حکم سمجھ گئے رب دے حوالے کر کے چلے ہو ابراہیم چلے جاؤ، ساڈا رب سانو کدی ضائع نہیں کرے گا، ساڈا رب ساڈا کدی سہارا نہیں چھڈے گا۔ اور مدرسیاں نو بچے دینے والو، شعبہ حفظ اندر بچے دینے والو، اپنے بچیاں نو دین پڑھاؤ، اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، اللہ پاک تہاڈیاں اولاداں کدی بھی ضائع نہیں کرے گا۔ ویکھ لو اللہ پاک نے سیدہ حاجر تے اسماعیل دی لڑی نو کنا شان دیتا ہے، اللہ پاک نے اس لڑی نو بھی شان دیتا ہے تے اس خاندان اندروں اللہ پاک نے آمنہ دے لال نو پیدا فرما دیتا ہے۔ جدوں اولاداں رب دے حوالے کر کے وقف کیتیاں جان تے اللہ پاک ضائع نہیں جے کر دے۔ اسی طرح ویکھ لو سیدہ مائی مریم علیہ السلام دی والدہ جدوں اللہ پاک نے امیداں لگائیاں تے کی کہندیاں نے رب انی نذرت لک ما فی بطنی محررا ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ یا اللہ جو بھی میرے پیٹ اندر میں تیرے دین واسطے وقف کرنی ہاں، جو بھی میرے پیٹ اندر میں تیرے دین دے حوالے کرن۔ محررہ دا معنی مفسرین نے پتہ کی لکھیا ہے للمسجد یخدمہ، یعنی جو بھی تو بیٹی یا بیٹا عطا کرے گا نا، بیٹا عطا کرے گا میں مسجد دی خدمت واسطے انہوں وقف کر دیا گی۔ پھر ویکھ لو اللہ نے بیٹا نہیں دیتا بیٹی عطا فرمائی ہے تے سیدہ مائی مریم علیہ السلام نو اللہ نے کنا شان عطا کیتا ہے۔ جڑے بیٹے اللہ دے حوالے کر دئیے، جڑی اولاد اللہ دے حوالے کر دئیے، اے غیرت دا معاملہ ہے، پھر اللہ انہاں اولاداں نو ضائع نہیں کردا۔ حضرات میں ایک اور واقعہ بھی سنا دینا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ تشریف لے آئے نے، صحابہ بیان کر دینے دے ام سلیم بیان کر دیا نے، نبی علیہ السلام دی سارے صحابہ تے صحابیات نے خدمت کی دیئے۔ کوئی پیغمبر واسطے پگڑی لے کے آ رہے ہیں، کوئی پیغمبر واسطے آسا لے کے آ رہے ہیں، کوئی پیغمبر واسطے ممبر لے کے آ رہے ہیں، کوئی پیغمبر علیہ السلام لئی ستو تے کھجوراں لے کے آ رہے ہیں۔ ام سلیم بیان
بیان کر دیا نے میرے دل اندر بھی چاہ پیدا ہویا میں بھی پیغمبر دی خدمت اندر کوئی تحفہ پیش کراں میں بھی پیغمبر دی خدمت اندر کوئی ہدیہ پیش کراں کیونکہ او تے پیغمبر ہی ایسا ہے جس پیغمبر دے بارے تانوں پتہ ہے ساڈے جذبات کی نے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دخنوار دیواں میں اولاد پینا بھائی وار دیواں بھائی وار دیواں سنے بیویاں مائی باپ وار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں دل کردہ مٹ جائیے تے مر جائیے پیغمبر دے قدماں دے اندر ساریاں نہیں تحائف پیش کر دیتے نے پر ام سلیم فرماندیاں نے میرے گھر اندر آٹا بھی کوئی نہیں تے ہانڈی واسطے سالن بھی کوئی نہیں تے دل اندر جذبات بڑے نے میں بھی اپنا چاہ پورا کراں تے پیغمبر دیاں خدمتاں کراں ام سلیم فرماندیاں نے انج میں بیٹھی بیٹھی ایک دن اپنی چادر دے دو حصے کیتے نے ایک ہزار بند بن دیتا ہے اپنے انس نو تے ایک موڈیاں تے رکھ دیتا ہے چادر دا ٹکڑا تے این انگلی تو پکڑ کے میں نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہو گئی تے میں آکھیا اللہ دے پیغمبر سب نے اپنی اپنی طاقت دے مطابق توانوں تحفہ دیتا ہے تے میری ساری زندگی دی کمائی میرا انس ہے اللہ دے نبی اے میں توانوں تحفے اندر دینی ہاں اینوں میں تہاڈی خدمت لئی وقف کرنی ہاں اج تو بعد بیٹا میرا ہوئے گا تے خدمت گزار تہاڈا ہوئے گا بیٹا میرا ہوئے گا تے پہرے دار تہاڈا ہوئے گا بیٹا میرا ہوئے گا تے چوکیدار تہاڈا ہوئے گا فاروق آباد دے باسیو سیدنا انس نے پھر نبی علیہ السلام دی خدمت کیتی ہے نبی علیہ السلام دیاں حدیثاں پڑھیاں نے نبی علیہ السلام دے کولوں قرآن یاد کیتا ہے پھر دین دی برکت دے نال مؤرخین نے لکھیا ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ دا گھرانہ مدینے دے گھرانے جو سب نالوں زیادہ ماڑا ہے مدینے دے گھرانے جو سب نالوں زیادہ غریب ہے پر علم دی برکت دی وجہ تو اللہ پاک نے سیدنا انس نو اولاد بھی زیادہ عطا فرمائی ہے تے سیدنا انس نو مال بھی زیادہ عطا فرمایا علم دی برکت دی وجہ تو حدیث دی خدمت دی وجہ تو سیدنا انس فرماندے نے میرے باغ اندر کئی ایسے پھل بھی لگ دے سن کہ جنہ پھلاں دے اندروں کستوری دی خوشبو آیا کر دی سی آؤ لوگو جڑی میں پہلی بات کرنی چاہنا اس الہاد دے دور اندر اپنی اولاداں اللہ دے دین لئی وقف کر دیو اس فتنے دے دور اندر اپنے بچے دے بچیاں قرآن لئی وقف کر دیو ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما حضرت امام سفیان ثوری دی گل آئی ہے سنا دیاں حضرت سفیان ثوری رحمہ اللہ یہ بھی بچپن دے اندر یتیم ہو گئے توجہ کرنا یعنی جیڑیاں اولاداں وقف کر دئیے نا اللہ پھر انہاں اولاداں نو ضائع نہیں کر دے حدیث دے ایک بہت بڑے امام نے امام ثوری رحمہ اللہ سفیان ثوری بہت بڑے محدث بہت بڑے مفسر بہت بڑے دین دے امام والد چھوٹی عمر چی فوت ہو گیا ہے تے والدہ نو اللہ دے دین نال بڑا پیار ہے ماں نو قرآن نال بڑا پیار ہے ایک ہی خواہش ہے میرا بیٹا حافظ قرآن بن جائے میرا بیٹا عالم قرآن بن جائے ہن وسائل دی بہت زیادہ کمی ہے تے ماں نے آکھیا سفیان اج تو بعد تو قرآن حفظ کرے گا تے نبی دی حدیث پڑھے گا تے میں تیری ماں چرخہ کت کے تے تیرے خرچے پورے کرانگی چرخہ کت کے تے میں گھر دا نظام چلاندی رہانگی حضرت سفیان ثوری رحمہ اللہ نے انہاں دی والدہ نے چرخہ کت کے گھر دا نظام چلایا ہے اپنے بیٹے دے اخراجات بھی پورے کیتے نے تے نال والدہ پتہ کی ہوندی کہندیاں سن سفیان جدوں 10 حدیثاں پڑھ لیا کرے نا تے 10 حدیث
حدیثاں پڑھن تو بعد نا اپنے آپ نو چیک کریا کر، تیری چال اندر کوئی فرق آیا ہے، تیری گفتار اندر کوئی فرق آیا ہے، تیرے کردار اندر کوئی فرق آیا ہے، تیرے اخلاق اندر کوئی فرق آیا ہے۔ 10 حدیثاں پڑھن تو بعد چیک کریا کر تیری نماز اندر کوئی فرق آیا ہے۔ یہ ہوئی پیغام میں تانوں دینا چاہنا، ہر خطبے تو بعد چیک کریا کرو ایمان دا لیول کنا بڑھیا ہے، اخلاق دا درجہ کنا بڑھیا ہے۔ فرمان لگیاں بیٹا جے 10 حدیثاں پڑھن تو بعد تیرے اخلاق اندر، تیری عبادت اندر بہتری پیدا ہو جائے تے سمجھ لے اللہ پاک نے تینوں اپنے دین واسطے قبول کر لیا ہے۔ تے جے بیٹا حدیثاں پڑھی جانا ہے میرا ویکھنا حدیثاں پڑھی جانا ہے لیکن نماز اندر بہتری نہیں، اخلاق اندر بہتری نہیں، سمجھ لے میرے بیٹا قبولیت دے دروازے بند ہو گئے نے، سمجھ لے بیٹا پھر اللہ پاک لو محبتاں دے دروازے بند ہو گئے نے۔ لو ماں نے چرخا کت کے اس بچے نو پڑھایا ہے۔ حضرت عصری صاحب میں پھر حیران ہو گیا، سیر و علام نبلاء اندر لکھیا ہے، ایک شیخ صاحب فرماندے نے ساڈے علاقے چ سفیان ثوری رحمہ اللہ آئے، بڑا انہاں دا نام سی، بڑا انہاں دا شان تے مقام سی۔ وہ نے میرے دل چ بھی شوق پیدا ہویا کہ میں ویکھاں کڈا وڈا امام ہے، بزرگ ہو گیا ہونا ہے، بہت زیادہ عمر ہونی ہے۔ انہوں نے جدو ساڈے علاقے چاہے تے میں انہاں دے درس اندر گیا، میں کی ویکھیا ہجے تے بالکل نوخیز نوجوان ہے تے داڑھی دے واڑ ہجے آنے ہی شروع ہوئے نے۔ آغاز اندر 18-19 سال دی عمر دی اندر درجہ امامت رب نے عطا کر۔ یار دور کی جانا ہے، جننے تو اڈے شیوخ الحدیث نے نا پاکستان اندر، حضرت انہاں دے جا کے گھر دے معاملے دیکھ لو، والدین دیکھ لو، غریب گھرانے دے لوگ نے، متوسط گھرانے دے لوگ نے، پر اللہ پاک نے اج پوری دنیا تے انہاں نو شان عطا فرمایا۔ کیوں؟ دل دی نیت دے نال بچیاں نو وقف کر دیتا ہے، دل دی سچائی دے نال بچیاں نو مدارس دے حوالے کر دیتا ہے۔ ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ وقف کرو دل دی سچائی دے نال محبت کرو، مدارس دے نال محبت کرو، علماء دے نال۔ جیڑا بندہ مدارس دی مخالفت کردا ہے، علماء دی مخالفت کردا ہے، دینی اداریاں دی مخالفت کردا ہے، یہودیاں دا ایجنٹ تے دین دا نقصان کردا ہے، اپنے بچیاں نو عالم بناؤ، علماء دے وفادار بناؤ۔ پہلی گل ہے بچے اپنے دین نہیں وقف کر دیو، پھر دوسرا کرنے والا کام ہے انہاں بچیاں نو جدو مدرسے گھل دیندے ہو، ہائی صاحب ادھر ویکھیو، انہاں بچیاں نو جدو مسجد گھل دیندے ہو، شعبہ حفظ گھل دیندے ہو، پھر ہاتھ چوک کے انہاں لئی دعا کریا کرو۔ مینوں اللہ دی عزت دی قسم ہے، ماں باپ جنہ بھی گناہگار ہوئے اللہ اولاد دے حق اندر ماں باپ دیاں دعاواں قبول فرما لیندے نے۔ اے جڑی دعا میں بار بار پڑھنا نا، انہوں قیام اللیل اندر بھی پڑھیا کرو۔ ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ انہوں کدی کدی شہیدی اندر بھی بطور دعا پڑھ لیا کرو۔ اچھا آخری تشہد اندر نا کدی 7 وری پڑھو، کدی 10 وری پڑھو، بچیاں نو نگاہاں دے سامنے رکھو تے کہندے رہو ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین۔ اللہ انہاں والوں میریاں اکھاں ٹھنڈیاں کر دے، دل پھیر دے تے اللہ انہاں نو متقین دا امام بنا دے۔